الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے احباب مل کے پڑھ لیجیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ رب العزت دی حمد و ثنا کے بعد تاجدار انبیاء حبیب کبریا شافی روز جزا احمد مجتبی جناب سید محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چ درود و سلام دا نذرانہ پیش کرنے کے بعد میرے نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دا خطبہ جمعۃ المبارک شفاعت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال چند چیزاں آپ احباب دی بارگاہ پیش کراں گا. اللہ دی بارگاہ دعا ہے اللہ حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے. شفاعت کا معنی سفارش کرنا. تو گرامی قدر حضرات، اللہ تبارک و تعالی نے قرآن عزیز فرقان حمید کے اندر ارشاد فرمایا اس دن کسی کی شفاعت کام نہ دے گی مگر اس کو جسے رحمان نے اجازت دی اور اس کی بات کو پسند فرمایا. گرامی قدر حضرات، قرآن عزیز فرقان حمید کے اندر رب تعالی نے محبوب دی شفاعت کا ذکر فرمایا. بعض حضرات قرآن کا ایک حصہ پڑھ کے تے شفاعت دے انکار کر دیندے نے. مثال کے طور پہ پوری قرآن دی آیت میں پڑھی جہاں ترجمہ یہ بنیا کہ رب فرماتا ہے اس دن کسی دی شفاعت قبول نہیں کی جاوے گی مگر اس دی شفاعت قبول کی جاوے گی جنہوں رب اجازت دے گا تو رب جن دی بات نو پسند فرمائے گا. یہ پوری آیت کا ترجمہ. ہن گرامی قدر حضرات، آدھی آیت مبارکہ کا ترجمہ میں عرض کرنا کہ یومئذ لا تنفع الشفاعۃ،
الا من اذن له، رب تعالیٰ فرماتا ہے کہ اس دن کسی کی شفاعت قبول نہیں کی جائے گی۔ اور بعض حضرات کے سامنے جب صرف قرآن دی آیت ہی پڑھی جائے تو انہوں گمراہ کیتا جائے کہ رب تا قرآن میں فرماتا ہے کسی کی شفاعت قبول نہیں کی جانی، تو سننے والا یہی کہے گا کہ یار یہ قرآن دی آیت پڑھ رہا ہے، ترجمہ بھی یہی ہے، تو گل ٹھیک ہے، لیکن گل ادو ٹھیک ہونی جدو قرآن دی اگلی آیت بھی پڑھے، اگلا حصہ بھی وہ پڑھے، جی میں رب نے فرمایا واقیم الصلاۃ، نماز قائم کرو، اگلی آیت مبارکہ کا حصہ ہے وآتوا الزکاۃ، زکوٰۃ بھی ادا کرو۔ تو گرامی قدر حضرات، اس طرح بعض حضرات قرآن دی آیات کچھ حصہ تلاوت کر کے گمراہ کرنے کی کوشش کرتے ہیں، اور میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شفاعت کا انکار کرتے ہیں کہ وہ شفاعت کر نہیں سکتے۔ اسی حوالے نال قرآن حدیث فرقان حمید دی چند آیات بینات بھی آپ احباب دے گوش گزار کروں گا، اور حدیث مبارکہ دے اندر بھی نبی کریم صلی اللہ تعالی وسلم دی شفاعت کو برات حوالے نال چند دلیل آپ احباب دے گوش گزار کروں گا۔ رب تعالیٰ نے فرمایا یومئذ لا تنفع الشفاعۃ الا من اذن له الرحمن ورضی له قولا، اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا اس دن کسی دی شفاعت قبول نہیں کی جاوے گی مگر وہ شفاعت قبول کی جاوے گی جنہوں اجازت میرا رب عطا فرمائے گا، جنہوں اجازت میرا رب عطا فرمائے گا، ورضی له، جدت میرا رب راضی ہو جائے گا۔ اتنا تو تمہیں بھی پتہ ہے ہر بندہ شفاعت کے قابل نہیں ہوتا، ہر بندہ سفارش نہیں کر سکتا، جس کا کوئی خاص منصب ہوئے وہ کسی کی سفارش کر سکتا ہے، تو جس کا کوئی منصب ہی نہ ہوئے وہ کسی کی سفارش نہیں کر سکتا، کیوں؟ وہ تو بازار مارکیٹ کے اندر ویلیو ہی کوئی جاننے والا ہی کوئی نہیں، ایک محلے کا عام آدمی ایک شہر کا ایم پی ایم این اے، انہاں دونوں کے اندر فرق ہے۔ ایم پی ایم این اے بات بڑی دور تک منوائی جا سکتی، لیکن ایک عام شہری اور روندا بھی رہے روز وہ گل مننی نہیں کسے۔ تو گرامی قدر حضرات، اگے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اس آیت مقدسہ کے اندر بھی رب تعالیٰ نے اپنے محبوب کا ذکر فرمایا کہ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ، اللہ کریم نے ارشاد فرمایا ہم نے کوئی رسول نہ بھیجا مگر اس لیے کہ اللہ کے حکم سے اس کی اطاعت کی جائے، اور اگر وہ اپنے جانوں پہ ظلم کر لیں تو اے محبوب تیری بارگاہ میں آ جائیں اور تو انہیں معافی دے دے یا انہیں دی سفارش میری بارگاہ کر دے، رب تعالیٰ فرماتا ہے لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، محبوب تو انہیں دی سفارش کر دے، تو شفاعت کر دے، محبوب تیرا رب انہیں دے گناہ معاف فرما دے گا۔ ایک پوری آیت مقدسہ۔ تو گرامی قدر حضرات، رب تعالیٰ خود فرما رہا، پیچھے میں عرض کیتا کہ رب جنوں اجازت دے وہ سفارش کرے گا۔ اس آیت میں اللہ فرما رہے کہ محبوب فَاسْتَغْفَرُ اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، اے محبوب تو ان واسطے دعا فرما دے، انہاں دی بخشش واسطے دعا فرما دے، شرط یہ کہ محبوب تو سفارش کر دے، تو وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، فرمایا محبوب تو سفارش کر دے، میں رب تیرے کہن تیرے گناہ معاف فرما دے گا۔ کیوں؟ اجازت میرا رب دے رہا، اگر رب کسی نے اجازت نہ دے تو پھر وہ بارگاہ کوئی بھی سفارش نہیں کر سکتا، کیونکہ انک علی کل شیء قدیر، وہ ہر چیز سے قادر ہے۔ تو گرامی قدر حضرات، وہ ہر چیز سے قادر ہے، وہ دی عنایت ہے، وہ دی مہربانی جنوں چاہے عطا فرما دے، وہ دی مرضی ہے، وہ دے سامنے کو کھڑا نہیں ہو سکتا کہ مینوں کیوں نہیں ملیا، کیونکہ وہ رب العالمین ہے اور رب العالمین ہے، وہ دے سامنے تو کوئی کھڑا ہو ہی نہیں سکتا۔ یہ رب تعالیٰ دی مہربانی کہ انہوں نے جنہوں اجازت چاہی اجازت عطا فرمائی۔ گرامی قدر حضرات، اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ
توابا رحیما۔ پوری رب نے آیت دسی، فرمایا کہ محبوب تو سفارش کر دے تو میں انہاں دے گناہ معاف فرما دیواں گا۔ تو گرامی قدر حضرات، اس آیت مقدسہ تو علم حاصل ہویا، نکات اے ملے، سبق اے ملیا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا وسیلہ پا کے تے شفاعت کار آمد بن جاندی، رب نے شرط یہ رکھی محبوب تو سفارش فرمائے گا۔ تو گرامی قدر حضرات، جدو محبوب سفارش فرما دین گے تو پھر گرامی قدر حضرات رب بھی اس بندے دے گناہ معاف فرما دے گا۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا بظاہر دنیا تو وصال ہو گیا، حضور اس دنیا تو چلے گئے، لیکن نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ایک منن والا عاشق جدو آیا تے حضور بظاہر دنیا تے موجود نہیں سن، کوئی گناہ ہو گیا تو نبی کریم دی قبر تے جا کے کلاوا مار تے لیٹ گیا، عرض کرتا یا رسول اللہ گناہ گار ہو گیا، یا رسول اللہ گناہ کر بیٹھا، یا رسول اللہ میرے سفارش کرو، میرا رب میرے گناہ معاف فرما دے۔ روئی جا رہا، لیٹی جا رہا۔ تو گرامی قدر حضرات عرض کرتا ہے کہ یا رسول اللہ اسی تانوں بھی منیا جو رب نے تواڈے تے قرآن نازل فرمایا سی اودے تے بھی ایمان لے کے آئے، تو یا رسول اللہ اسی اس گل تے بھی ایمان لے کے آئے تسی قبر انور دے زندہ ہو۔ تو یا رسول اللہ میں گناہ گار ہاں، تو رب نے تانوں فرمایا ہے کہ محبوب تو کسے دی سفارش کر دے گا تو میں معاف فرما دیواں گا۔ عرض کرتا یا رسول اللہ میں گناہ گار ہاں، میری سفارش فرماؤ۔ میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم دی قبر انوری چو آواز دے جا رب نے تیرے گناہ معاف فرما دیتے، جا تیرے رب نے تیرے گناہ معاف فرما دیتے۔ تو گرامی قدر حضرات، ان آیات سے اور نبی کریم صلی اللہ تعالی وسلم کے حدیث مبارکہ سے چند مسائل ایسے حاصل ہوئے جدا آج گرامی قدر حضرات لوگ معاشرے دے اندر بلا وجہ ہی اعتراض کر رہے۔ نمبر ایک، اللہ تعالیٰ دی بارگاہ عرض حاجت واسطے او دے مقبول بندے دا وسیلہ دینا جائز ہے۔ اللہ قرآن سے فرما رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ تو ڈرو، وابتغوا الیہ الوسیلہ، اے ایمان والے اللہ تو ڈردے رہو، تو اللہ دی بارگاہ جی وسیلہ تلاش کرو۔ اللہ خود قرآن سے فرما رہا تے پتہ چلیا کہ وسیلہ تلاش کرنا قرآن وچوں آیت ہے، قرآن وچوں ہی ثابت ہے۔ اگلی گل تے پتہ چلیا کہ قبر تے حاجت واسطے جانا جاؤ کا رب نے یہ نہیں فرمایا کہ محبوب جتنی دیر تک تو زندہ ہے تب تک کہ تیرے کو آندے رہیں جو تو انہوں نے سفارش کرتا رہے گا۔ اللہ نے قید تو لگائی نہیں، نبی پاک تو بظاہر وصال فرما گئے تھے، تو پھر کی مطلب ہے کہ حضور اگر سفارش نہیں کر سکتے تو اس آیت نے قرآن چ نکال دیتا جائے؟ قرآن تو قیامت تک ہے، لا تبدیل لکلمات اللہ، قرآن اوہ جی دی گلاں تے کلمات تبدیل ہو ہی نہیں سکتے۔ پتہ چلیا سفارش او بندہ کرنا ہے جڑا زندہ ہوئے، تو جڑا جاوے ہی مر وہ نہیں کر سکتا۔ تو پتہ چلیا کہ میرے آقا کریم اپنی قبر انور کے اندر زندہ نے اور امت دے گناہگاراں واسطے میرے آقا کریم دعا استغفار پڑھ رہے ہیں۔ میرے آقا نے فرمایا میری امت دے گناہ نیک اور گناہ میری بارگاہ چ پیش کیتے جاتے ہیں، جڑا نیکی ہوئے آپ فرماتے ہیں میں وہ واسطے دعا کرنا رب دے درجات بلند فرمائے، تو جڑا گناہگار ہوئے وہ بخشش واسطے دعا کرنا۔ تو گرامی قدر حضرات میرا آقا نو اپنی امت نال بڑا پیار ہے، یہ پیار کسے نبی نو اتنا اپنی امت نال نہیں ہویا جتنا پیار میرے آقا نو تواڈے تے میرے نال ہے۔ گرامی قدر حضرات ہر جگہ تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے دکھ برداشت کیتے، تکلیفاں میرے آقا نے برداشت کیتیاں۔ اج تو تے میں دین دے نام تے کیڑی سکون دی زندگی گزار رہے، نہ دن چڑھے دی خبر نہ دن لتھے دی خبر۔ تو گرامی قدر حضرات میرے آقا او نے جنہیں شادی خاطر جا کے اپنے دندان مبارک شہید کروائے۔ تو گرامی قدر حضرات پتہ چلیا کہ دعا قبول کران واسطے اللہ دے نیک بندے دی بارگاہ جانا پیندا ہے۔ جس طرح بخاری شریف حدیث سے پاک ہے کہ بندے نے 100 بندہ قتل کیتا اپنی بخشش کروانے واسطے، تو اللہ والے نے فرمایا اللہ والے دی بس سے چلا جا، اجے پہنچیا نہیں، نیت اچھی ہے، رب تعالیٰ نے ان دی نیت صدقے اللہ نے دی بخشش فرما دیتی۔ تو گرامی قدر حضرات شفاعت انبیاء کرام علیہ السلام فرمان گے، مگر او دے بارے ساڈا عقیدہ کی ہے؟ شفاعت ہے کیا؟ شفاعت پہلے بھی میں عرض کیتا کہ سفارش نو کیا جاتا ہے، کسی مجرم نو چھڑانا ہوئے تو کسی وڈے بندے دی سفارش پڑھا کے انہوں چھڑا لیے، انہیں سفارش کیا جاتا ہے۔ تو گرامی قدر حضرات
اہل سنت دا عقیدہ ہے وے رب تعالیٰ جنوں چاہے گا انہوں اجازت دے گا الا من اذن لا. تو گرامی قدر حضرات جنوں رب چاہے گا انہوں شفاعت کی اجازت ملے گی، اس تو علاوہ کسی نے بھی نہیں. میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہر قسم دے گناہ گاراں دی میرے آقا کریم شفاعت فرمان گے. میرے آقا کریم نے فرمایا میری شفاعت میری سفارش میری امت دے وڈے وڈے گناہ گاراں واسطے وے، میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہ گاراں واسطے وے. اور پھر گرامی قدر حضرات بروز قیامت میرا رب میرے آقا کریم کافراں دی بھی سفارش فرمان گے تاکہ انہاں دا عذاب ہلکا ہو جائے. وما ارسلناک الا رحمۃ للعالمین. فرمایا محبوب اساں تانوں دونوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا تو دونوں جہاناں دے اندر کافر بھی شامل نے. تو گرامی قدر حضرات میرے آقا کریم انہاں واسطے بھی سفارش فرمان گے. اور گرامی قدر حضرات میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شفاعت فرمان گے، پھر صحابہ فرمان گے، پھر تبع تابعین، پھر تمام امت نیک لوگ، علماء، اولیاء، صوفیاء، مفتیان نظام، حافظ قرآن، قاری قرآن، حتیٰ کہ چھوٹا بچہ ماں دے پیٹ وچ مر گیا تو بروز قیامت یہ بھی اپنے ماں باپ دی سفارش کر کے رب دی بارگاہ سوال کر کے ماں باپ کو جنت وچ لے کے جاوے گا. جب ایک چھوٹا بچہ میرے آقا کریم کے حدیث مبارکہ ہے کہ بچہ پیٹ ضائع ہو جائے اجے دنیا تے آیا نہیں تو قیامت والے دن اپنے ناڑے دے نال کھچ کے اپنی ماں تے باپ کو جنت وچ لے کے جائے گا. بچہ ماں تے باپ کی سفارش کر سکتا ہے تو جنت وچ لے جا سکتا ہے، تو کیا مدینے والے مصطفیٰ نہیں لے جا سکتے؟ بچہ تو وہ جڑا مصطفیٰ کی امت شامل ہے تو امتی دی شان ہے کہ اپنے ماں باپ کی سفارش کرا کے جنت وچ لے جا سکتا ہے. یا دوسرے معاملے دعویٰ میرے آقا کریم نے فرمایا جس خاندان وچ ایک حافظ قرآن ہوئے، جس خاندان وچ ایک حافظ قرآن ہوئے، رب تعالیٰ او دی برکت تو اس خاندان دے 7 یا 10 بندے ایسے جنہ دے جہنم واجب ہو چکی ہوئے گی، وہ حافظ قرآن انہوں دی سفارش فرما دے گا تو رب جنت داخل فرما دے گا. اے امتی دی شان ہے جنہیں قرآن کو حفظ کیتا ہے تو جد تے قرآن نازل ہویا ہے، کیا وہ سفارش فرما کے وہ اپنے گناہ گار امتوں جنت داخل نہیں فرما سکتا؟ حتیٰ کہ گرامی قدر حضرات کسی عالم نے کسی نے اگر وضو کروایا تو وہ بھی بروز قیامت دا ہاتھ پکڑ کے کہے گا کہ فلاں دن میں تین وضو کرایا تو نماز پڑھی لہذا اج میری سفارش کر. حتیٰ کہ جناب علی پخانے واسطے کسی ڈھیلا بھی دیتا وہ بھی عالم دا ہاتھ پکڑ کے کہے گا کہ میں فلاں دن سنجے واسطے تینوں ڈھیلا دیتا تو نماز پڑھی اج میری سفارش کر. وہ سفارش کرے گا تو رب تعالیٰ گناہ گاراں دی بخشش فرما کے جنت داخل فرما دے گا. تو امت دے لوگ اگر سفارش کرن تو رب انہاں دی مان کے تے گناہ گاراں جنت داخل فرما دے. تو جڑے امام الانبیاء نے رب انہاں دی مان کے رب گناہ گاراں جنت داخل نہیں فرمائے گا. تو گرامی قدر حضرات ولو انہم ظلموا انفسہم جاؤک، فرمایا کہ محبوب انہاں نو کہہ دے جڑو اپنی جاناں تے ظلم کر لین تو تیری بارگاہ چ آ جان تو سفارش فرما دے تو میں انہاں دے گناہ معاف فرما دیواں گا. گرامی قدر حضرات کئی آیات بینات ایسی ہیں جنہیں مصطفیٰ کریم دی شفاعت تو دلالت کر رہی ہیں، مگر وہ لوگ کمینے نے جڑے قرآن دے بھی 2 حصے 2 ٹوٹے کر کے گرامی قدر حضرات لوگوں نے گمراہ کر رہے. رب تعالیٰ نے بے شمار آیات بشیرات قرآن کے اندر ایسیاں بیان فرمائیاں جس کے اندر رب نے اپنے محبوب کی شفاعت کا ذکر فرمایا. اللہ کریم نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. اللہ کریم نے اپنے لوگوں کی شفاعت واسطے یہ بھی قرآن کے اندر آیت نازل فرمائی ہے. اگلی آیت مبارکہ اللہ نے فرمایا وَلَا تَنفَعُ الشَّفَاعَةُ عِندَهُ إِلَّا لِمَنْ أَذِنَ لَهُ. اللہ نے یہ بھی آیت اپنے محبوب کی شفاعت کے بارے نازل فرمائی ہے. فرمایا اللہ کے نزدیک کوئی شفاعت نہیں کرے گا، کسی بھی سفارش نہیں منی جاوے گی إِلَّا لِمَنْ أَذِنَ لَهُ، مگر وہ لوگ اللہ دی بارگاہ سفارش کریں گے
जिन्होंने मेरा रब इजाजत देगा। अगली आयत मुबारका भी मेरे आका दी शान च रब ने नाज़िल फरमाई है। अल्लाह फरमाता है वला तौक़ौ शफ़ाअतु इंदहु इल्ला लिमन अज़िन लहु अर्रहमान व रदिय लहु क़ौला। अल्लाह ने फरमाया किसी की सिफारिश कबूल नहीं की जाएगी मगर जिन्हों रब इजाजत देगा। इल्ला लिमन अज़िन लहु, जिन्हों मेरा रब इजाजत देगा। अगली आयत मुबारका भी मेरे आका की सिफारिश से नाज़िल हुई है। अल्लाह ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह ने फरमाया महबूब असा तेनू सारे जहाना वास्ते रहमत बना के भेजे आए। अपने वास्ते फरमाया सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह ने अपने वास्ते फरमाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। महबूब वास्ते फरमाया रहमतल लिल आलमीन। अगली आयत मुबारका भी मेरे आका दी शान च बयान फरमाए। अल्लाह फरमाता है वला सौफा युतीका रब्बुका फतरदा। अल्लाह फरमाता है कमली वाले बरोज़े क़यामत नु तेनू इजनी अता फरमावांगे कि जितनी देर तक तू राजी नहीं हो जाएगा असी भी राजी नहीं होवांगे। अगली आयत मुबारका फरमाई है इन्ना आतैना कल कौसर। गिरामी कदर हजरात, इस सारी आयात जिन्हें मैं कुरान चौकस करके आप ने गोश गुजार की थी, इस सारी आयत मुबारका मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शान च नाज़िल हुईयां। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह ने फरमाया वला सौफा युतीका रब्बुका फतरदा। महबूब असी आन करीब तेन इतना अता फरमावांगे कि तू राजी हो जाएगा। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं उतनी देर तक राजी नहीं होवांगा जितनी देर तक मेरा आखिरी उम्मत भी दोज़ख निकल के जन्नत दाखिल हो जाए। रब फरमाता है वाला सौफा युतीका रब्बुका फतरदा। महबूब तेरी उम्मत के मामले में इतना अता करेंगे महबूब तू राजी हो जाएगा। इन्ना आतैना कल कौसर। ऐ महबूब असा तुहानू जनाबे दी कौसर अता फरमाया। ये अंदर कई सिफात मेरे आका करीम को अल्लाह ताला ने इरशाद फरमाइया, अल्लाह ताला ने अपने महबूब को अता फरमाइया। इतनी आयाते बचीनात तो सानू तो खुश होना चाहिए कि यार अगर कोई मसला बने भी तो मुस्तफा साड़ी सिफारिश करें तो अल्लाह उन्होंने सदके साड़ी बख्शिश फरमा दे। कि चेंज आए कि असं एतराज करिए कोई सिफारिश नहीं कर सकता, पर साडा ईमान है साडे मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम साड़ी सिफारिश फरमा के सर जरूर जन्नत दाखिल फरमाएंगे। क्योंकि मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर कोई बंदा शख्स कहे मैं नमाजी हाँ, मैं हाजी हाँ, मैं बड़े अमाल सालिहात करना, तो मेरे आका करीम ने फरमाया ये अमाल उस बंदे को जन्नत में नहीं ले जा सकते जितनी देर तक मेरे अल्लाह की रहमत उस बंदे से नाज़िल ना हो जाए। मेरे आका इमाम अल-अंबिया ने मेरे आका करीम ने फरमाया मैं भी उतनी देर जन्नत में दाखिल नहीं हो सकूंगा जितनी देर तक मेरा रब मेरे तरफ नाज़िल फरमा दे। तो जो हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने बारे ये कह रहे हैं तो फिर मैं तो तुसी तो जे गिरामी कदर हजरात हैं ही गुनाहगार तो असं अपने बारे किस तरह कह सकते हैं। तो मेरे रब ताला ने अपने महबूब को ये वादा फरमाया वाला सौफा युतीका रब्बुका फतरदा। महबूब आन करीब तो इतना अता फरमावांगे कि महबूब तुसी राजी हो जाओगे। गिरामी कदर हजरात महशर का मैदान होगा, नफ्सी का आलम होगा। उस मैदान के अंदर मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी उम्मत को तलाश कर करके जन्नत दाखिल फरमाएंगे। किसी ने अर्ज की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत आदम को लैके तुहाडी उम्मत तक अरबा खरबा इंसान होंगे तो तुहानू किंज पता चलेगा कि मेरी उम्मत ऐ वे, तुसी किस तरह पहचान करोगे। मेरे आका करीम ने फरमाया मेरी उम्मत की एक पहचान होगी, मेरी उम्मत की एक पहचान होगी। अर्ज की या रसूल अल्लाह वो पहचान केड़ी है। फरमाया मेरे उम्मतियां दे
وضو کی وجہ تو انہوں نے ہاتھ تے چہرے چمکتے ہون گے. میں پہچان جاواں گا کہ اے میرے گرامی قدر حضرات امتی نے. میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میدان محشر کے اندر اپنی نہیں اپنی امت جس قدر فکر ہوے گی کہ جن بارے اللہ قرآن سے فرماتا ہے کہ اتنا سخت دن ہے کہ سورج شوا نیزے دے آ جائے گا, زمین تانبے دی بن جائے گی, لوگ اپنی قبراں وچ نکلن گے, جسم تے کپڑا نہیں ہوے گا. اس سے عرض کی یا رسول اللہ کیا لوگ ننگے نکلن گے؟ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جناب لوگ اپنے گناہ دے پسینے میں حلق تک ڈوبے ہون گے, نیچے پانی ہوے گا, کسی کو خبر ہی نہیں ہوے گی. اس وقت گرامی قدر حضرات اگر بیٹی ماں نو دیکھ لے تو وہ دوڑ جائے گی, بیٹا باپ نو دیکھ لے تو وہ دوڑ جائے گا. کیوں کہ اسے میرے کو نیکی نہ مانگ لے. جتھے کسے بھی کام نہیں آنا اتنے مصطفیٰ نے کام آنا ہے, جتھے کسے بھی نہیں کام آنا اتنے مصطفیٰ نے کام آنا ہے. میرے آقا نے فرمایا انبیاء واسطے ممبر سجائے جان گے, سارے نبی ممبران تے بیٹھ جان گے. میرے آقا نے فرمایا میں نہیں بیٹھاں گا, میں پیچھے کھڑا ہو جاواں گا. اس واسطے کہ رب اے حکم نہ فرما دے اے انبیاء دے سب تسی جنت میں داخل ہو جاؤ. میرے آقا نے فرمایا میں جنت میں چلا جاواں گا تو پیچھے میری امت کا کون رکھوالا بنے گا؟ جتنے کسے بھی کام نہیں آنا اتنے میرے مصطفیٰ نے کام آنا ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ وہ تو چاہتے سن کہ جی میں دنیا چ مصطفیٰ دے نال ہاں, بروز قیامت بھی انج ہی مصطفیٰ دے نال ہوئے. تو میرے آقا نے فرمایا میری امت کی تو پہچان اے وے. اور صحابہ نے عرض کی یا رسول اللہ اتنا اجتماع ہوئے گا تانوں لبنا ہوے تو کہڑے مقام تے ملو گے؟ اتنا بڑا اجتماع ہوئے گا. جڑے لوگ عمرہ کرتے حج کرنے واسطے جاندے نے پوری دنیا دے لوگ آئے ہوندے نے, انہاں اسپیشل ایک گروپ نے ایک لباس بنایا ہوندا ہے کہ آ ساڈا لباس ہے, اے ساڈا ایک مقام ہے, لوکیشن اس جگہ تے کھڑا ہونا ہے. کوئی گوپی جائے تو اسی مقام تے آ جائے, اور پوچھ پچا کے اس مقام تے آ جاندے, منزل مل جاندی. عرض کیتی کہ یا رسول اللہ جب تانوں تلاش کرنا ہوے تو اسی کہڑے مقام تے ملو گے؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا محشر دے میدان وچ میں 3 مقام تے کھڑا ہوواں گا, 3 جگہ تے جنہیں مینوں تلاش کرنا ہوے انہاں مقامات انہاں جگہ تے آ جاوے, میں انہاں نوں ملاں گا. گرامی قدر حضرات میرے آقا نے فرمایا سب تو پہلے میں پل صراط تے ہوواں گا. فرمایا پل صراط ہوے جڑی دوزخ دے اوپر ایک پل ہے, فرمایا ہونے تو جڑا گزر جائے گا جنت چلا جائے گا, جڑا گر جائے گا نیچے دوزخ وچ چلا جائے گا. آپ فرماتے ہیں میں اوتے کھڑا ہو جاواں گا, جڑا میرا امتی گرن لگے گا میں سہارا دے کے پار کرا دیواں گا. عرض کیتی یا رسول اللہ تے نہ ملے جتھے ملو گے. فرمایا پھر جناب علی میں میزان تے کھڑا ہوواں گا جتھے لوکاں دے اعمال تولے جان گے. جدو میرے امتی دی نیکیاں کم ہو جان گیاں, گناہ زیادہ ہو جاون گے, اس مقام تے کھڑا ہو کے میں اپنی گرامی حضرات اپنی امت دی نیکیاں دا پلہ بھاری کردا ہوواں گا. عرض کیتی کملی والیا تیسری جگہ کتے ہوو گے؟ فرمایا جدو میدان محشر دا دن ہوے گا, نفسی نفسی دا عالم ہوے گا, ہر بندہ پیاس نال تڑپ رہا ہوے گا. میرے آقا نے فرمایا میں مقام حوض کوثر تے ہوواں گا, اوتے میں اپنے گناہگار منکر نو تلاش کر کے حوض کوثر پلاندا ہوواں گا. گرامی قدر حضرات میدان محشر دا دن ایسا ہوے گا جتے نفسی نفسی دا عالم ہوے گا, مینوں اپنی پئی ہوے گی, تانوں اپنی پئی ہوے گی. ایک ذات کملی والے دی ہے جنوں میدان محشر وچ صرف اپنے امتیاں دی پئی ہوے گی. ایک ذات ایسی ہے جی مصطفیٰ دی ذات ہے, اپنی امت تلاش کر رہی ہے میری امت کس مقام تے نے. اور گرامی قدر حضرات میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت آدم تو لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی امت تک, فرمایا کہ 120 صفحہ ہون گیا, 120 صفحہ. حضور نے فرمایا 80 صفحہ میری امت بھی ہون گیا, 20 صفحہ باقی 1,24,999 نبی دی صفحہ ہون گیا. تو فرمایا میں نے اپنی امت فخر ہے. تو حضور نے فرمایا اس عورت میں شادی کرو جڑے بچے زیادہ پیدا کرے. تو گرامی قدر حضرات میرے آقا کریم فرمایا کہ جدو اللہ جلال وچ ہوئے گا نا اس وقت اللہ عجیب قسم کا غضب نازل فرمائے گا. ہر بندہ ہر جان پریشان ہوگی کہ کی بنے گا. دن کتنا 50,000 سال, 50,000 سال دا گرامی قدر حضرات وہ دن نے. 50,000 سال دا دن کس طرح گزارنا ہے؟
اج دا نوجوان فجر دی نماز نہیں پڑھتا، کیوں؟ جماعت بڑی لمبی ہوندی۔ کوئی گل نہیں، 50,000 سال کا دن آنے والا چھوٹا جا گزر جائے گا۔ تو گرامی قدر حضرات، 50,000 سال کا دن لوگ آپس کٹھے ہون گے، مسلمان بھی کافر ہوئی، مسلمان اور کافر چاہے گا کہ حساب کتاب ہو جائے، اس تو جان چھٹ جائے، اگلا پھر بعد دیکھی جائے گی۔ سارے لوگ اکٹھے ہو کے حضرت آدم دے کول آ جان گے کہ اے ابو البشر، رب تعالیٰ نے تمہیں اپنے دستے قدرت نال بنایا، رب نے اپنی روح تواڈے چ پھونکی، رب تعالیٰ نے تمہیں جناب علی فرشتیاں تو سجدہ کروایا، رب تعالیٰ نے گرامی قدر حضرات تمہیں چیزاں دا نامہ دا علم عطا فرمایا، تسی انساناں دے باپ ہو تے اج تواڈی اولاد کتنی پریشان ہے، لہذا کچھ کرو۔ اس وقت آپ فرمان گے نا نا مینوں تو اپنی پئی ہے کہ جڑا میں درخت دا دانا کھا دیا سی، کدھر میرا حساب ہوئے تو درخت دا نام میرا نہ نکل آوے، میں نہیں جانا، ہن کدھر کول جائیے؟ وہ کہنے گے پھر اس طرح کرو، سب تو پہلے جڑے رسول دنیا تے حضرت نوح علیہ السلام نے انہاں کول چلے جاؤ، اے لوگ اتو چلن گے، نوح علیہ السلام کول آن گے، سارے اسی کٹھے ہو کے انہوں نے کہیں گے جی تسی آدمی ثانی ہو تو رب نے تمہیں بڑیاں شاناں عطا فرمائیاں، ساڈی رب دی بارگاہ سفارش کرو۔ حضرت نوح علیہ السلام فرمان گے میں نہیں کردا، وجہ آپ فرمان گے مینوں تو اپنی پئی ہے، کیونکہ جدو آپ 950 سال تبلیغ فرمائی تو آپ دا بیٹا کافر نال مل گیا، کافر ہو گیا، حضرت نوح علیہ السلام نے وہ دی سفارش فرمائی کہ یا اللہ یہ تو میری اہل بیت چو، اللہ نے فرمایا نا نا یہ تیری اہل بیت چو نہیں، تو نوح علیہ السلام فرماندے نے میں نہیں جانا، کدھر حساب میرے بیٹے کا نام آ گیا تو میں پکڑا جاواں گا، پھر کدھر کول جائیے؟ تو آپ پھر گرامی قدر حضرات تسی ابراہیم کول جاؤ، ابراہیم دی آ کے لوگ شانہ بیان کریں گے تسی خلیل اللہ، اللہ دے دوست ہو، ساڈی سفارش کرو۔ حضرت ابراہیم فرمان گے نا لا میں نہیں جانا۔ گرامی قدر حضرات پھر لوگ کہنے گے جی ہوڑ کدھر کول جائیے؟ اس وقت گرامی قدر حضرات لوگ کہنے گے اس طرح کرو موسیٰ کول چلے جاؤ، حضرت موسیٰ کو لوگ آن گے کہ جناب ساڑی سفارش کرو، حضرت موسیٰ علیہ السلام فرمان گے نا میں تو اپنی وجہ تو پریشان ہاں، لوگ پوچھن گے حضور تسی تو نبی ہو، تسی کی کیتا؟ آپ فرمان گے میں بھی ایک بندے نو قتل کیتا، ایک قبطی سی جناب، یہ آ کے حضرت موسیٰ علیہ السلام تنگ کرنے لگا، آپ نے ایک کی موقع مارا ہے مر گیا، ایک کی موقع مارا ہے مر گیا، تو آپ کہتے ہیں مینوں تو اپنی کدھر رب او نہ پوچھ لے کہ میرے حکم تو بغیر تو قبطی نو قتل کیوں کیتا؟ گرامی قدر حضرات پھر حضرت عیسیٰ علیہ السلام کو لوگ چلتے چلاندے آن گے، حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے نا اس وڈی عدالت سے میں نہیں جا سکتا، لیکن ایک دروازہ ایسا دس دینا اس دروازے سے چلے جاؤ، تھوڑی کوئی نہ کوئی سفارش کرنے والا ضرور مل جائے گا۔ اور گرامی قدر حضرات یہ عرصہ کتنا؟ 1000 سال لگے گا، 1000 سال لوگ چلتے چلانے مصطفیٰ تک پہنچن گے، جن فجر جماعت بڑی لمبی لگ دی، 1000 سال ان صرف یہ لگے گا حضرت آدم تو لے کے مصطفیٰ کریم تک پہنچن واسطے۔ تو میرے آقا کریم دی بارگاہ چان گے یا رسول اللہ ساری سفارش فرماؤ، تو میرے آقا یہ نہیں فرمان گے میں نہیں کردا، میرے آقا فرمان گے آؤ میں ہاں اس کام واسطے، میں کام ہی یہی کرنا ہے، میں تھوڑی سفارش کرنی۔ تو گرامی قدر حضرات اس وقت میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رب دی بارگاہ سجدہ ریز ہون گے۔ اس وقت اللہ تعالیٰ نے ہر نبی نے ایک دعا ارشاد فرمائی کہ جدو بھی نبی وہ دعا مانگے گا تو پھر رب فرمایا میں دعا قبول کراں گا۔ میرے آقا نے فرمایا ہر نبی نے دنیا تے دعا مانگ لی، لیکن ایک دعا جڑی میں نہیں منگی، میں تکلیفاں برداشت کیتیاں، فرمایا او میں دعا بروز قیامت میدان معاشر سجدہ ریزو گا اپنے رب دی بارگاہ چ منگاں گا، یا اللہ تو نبی نال وعدہ فرمایا ہر نبی نے دعا مانگ لی، میری دعا رہندی، میری دعا ہے یا اللہ میری دعا دے صدقے میری امت نو جنت میں داخل فرما، میری امت نو جنت میں داخل فرما، کیونکہ رب دا وعدہ ہے۔ تو قرآن چ فرمایا والا سوف یعطیک ربک فترضی، محبوب تینوں آن قریب اتنا راضی کر دیں کہ تو راضی ہو جائے گا۔ اور میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سجدہ ریز ہون گے، سجدہ ریز ہون گے، 8 دن گزر جان گے آقا کریم سجدے چ رہن گے، جتنی دیر تک میرا رب دا حکم ہوئے گا آقا کریم سجدے چ رہن گے، 8 دن تو بعد پھر حکم ہوئے گا اے محمد ارفع سعلا، اے محمد ذرا سار اٹھائیے میرے نال گل کریے۔ تو جڑا بندہ 5 وقت دی نماز کو 2 گھنٹے سجدے وچ گر جائے رب انہوں اپنا محبوب بندہ بنا لینا ہے۔ تو جیڑا 8 دن امام الانبیاء سجدے وچ کریا ہوئے انہیں رب دی کیڑی حمد بیان نہیں کیتی ہوئے گی، تے رب نے کیڑیاں گلاں نہیں کیتی ہونگیاں، تے رب نے یار دے کیڑے درجے جڑے بلند نہیں فرمائے ہون گے، رب نے یار نہ پتہ نہیں کیڑیاں گلاں کیتی ہونگیاں۔
کیڑیاں راز دیاں گلاں کیتیاں ہونگیاں گرامی قدر حضرات میرے آقا کریم سجدہ ریز ہونگے رب دی بارگاہ چرز کریں گے یا اللہ معاف فرما پھر یہ حساب و کتاب دا نظام شروع ہو جائے گا اور میرے آقا کریم نے فرمایا سارے وچ پہلے جنت کا دروازہ میں کھولاں گا اور کلمہ پڑھن دا مزہ نہیں آ گیا جن لوگ دنیا وچ پوچھتے ہی کوئی نہیں لیکن جدو مصطفیٰ دے ہو گئے تو فرمایا بلال تو او ہے کہ جڑا محمد تو پہلے جنت داخل ہو جائے گا خرچ کی یا رسول اللہ میں غلام ہاں تسی امام الانبیاء ہو میں کس طرح جنت سے پہلے جاؤں گا فرمایا جس سواری تے محمد سوار ہوئے گا فرمایا اس سواری دی نکیل بلال تیرے کول ہوئے گی لہذا تو پہلے جنت سے داخل ہو جائے گا تو میرے آقا نے فرمایا ساری امتاں وچوں سب تو پہلے میری امت ہے جڑی جنت سے داخل ہوئے گی آنے سارے تو بعد چاں لیکن جنت جان تو سب تو پہلے وہاں میرے آقا نے فرمایا سب تو پہلے جنت کا دروازہ میں کھولاں گا اور جنت 8 دروازے نے فرمایا 8 دروازے میں کھولاں گا جس دروازے تے میں جاواں گا ادھر فرشتے دی آواز آوے گی کون تو میں آکھاں گا کہ میں محمد فرشتہ آکھے گا رب کعبہ دی قسم ہے جدوں دا رب نے مینوں پیدا فرمایا ہے اس دروازے تے کھڑا کیتا تے ڈیوٹی کی ہے جنی دیر تک محمد نہ آوے دروازہ نہ کھولی جنی دیر تک محمد نہ آئے دروازہ نہ کھولی آج تسی آئے ہو تو میری بھی عرصہ دی گرامی قدر حضرات مدت پوری ہو گئی تو میں تواڈا دیدار کر لیا تو جنت دروازے کھل گئے تو گرامی قدر حضرات جتھے کسے بھی کام نہیں آنا اتنے مصطفیٰ دی ذات نے آنا ہے تو پھر جس مصطفیٰ نے ساڑیاں فضیلتاں اتنیاں بیان فرمائیاں ساڑے واس اتنے دکھ تو درد ہر تکلیف برداشت کیتی تو پھر ساڈا بھی حق بنتا ہے کہ جدو مصطفیٰ دی عزت دی باری آ جائے تو پھر چاہے اولاد ہوئے مال ہوئے جو کچھ مرضی ہے سب کچھ قربان کر کے مصطفیٰ دے نال یاری پکی ہو جائے تاکہ بروز قیامت نو پھر مصطفیٰ چہرہ نہ پھیر لیں انہوں میں جاندا ہی نہیں بلکہ فرمان ادھر آ میرے گناہگار میں تیری سفارش کرا حضور اتنا پیار فرمان گے سید اعلیٰ حضرت والد گرامی مولا نقی علی خان فرماندے نے کہ بروز قیامت جد حضور گناہگاراں دے نال پیار فرمان گے تو سفارش کر کے جنت چ داخل فرمان گے نا تو دوسری شہر تے نیک کھڑے ہون گے تو نیکاں نو خیال آئے گا کہ یار حضور گناہگاراں نال کتنا پیار کر رہے ہیں تو نیک کہن گے کاش کہ اسی بھی گناہگار ہوندے اج حضور جڑا انہاں نال پیار کر رہے ہیں ساڈے نال پیار کر دے بعد روایتاں میں یہ بھی پڑھیا کہ اس وقت نیک بولن گے گناہگاراں نو یار کو 2-4 گناہ ادارے دے دو میں بھی مصطفیٰ دی شفاعت حاصل کرنی ہے تو حضور اس قدر پیار فرمان گے کہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم علیہ اس امت تے کتنا احسانات ہے پھر گرامی قدر حضرات میرے آقا دے نال ایسی محبت ہوئے کہ دنیا دے اندر انسان رہے تو دسنا نہ پوے میں مصطفیٰ دا غلام ہاں لوگ دیکھ کے دیکھن دیکھو یار محمد عربی دا غلام جا رہے ہیں اللہ ہم سب عمل دی توفیق عطا